إن الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، ساری کائنات دے سردار، چھما دے ویر، بدر منیر، در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ دوستو، بزرگو، عزیز ساتھیو، اج دا عظیم الشان فقید المسال پروگرام دعا ہے کہ اج دے میزبان جس بھائی نے اس پروگرام دا اہتمام کیتا، اللہ تعالیٰ انہوں نے صحت والی، ایمان والی، تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ اگر انہوں دے اندر کوئی لواحقین بیمار نے یا کوئی دنیا تو چلے گئے نے، اللہ تعالیٰ مغفرت فرمائے، بیمارانو اللہ صحت کاملہ عطا فرمائے۔ میرے محترم بھائیو، انتہائی ہی مختصر وقت دے اندر اپنی بات نو سمیٹاں گا۔ میرے محترم بھائیو، 5 نمازاں میں مسجد چ پڑھ دینے، پیراں نال اسی پیر بھی ملا لینے ہاں، پر دلاں نال دل نہیں ملدے۔ پنڈ تھاں دے رہن والے ہو، کسی نو بات نشانہ بنا کے نہیں کرن لگا۔ پنڈا تھاواں چ زیادہ تر زمیناں تو لڑائیاں بھراواں دی ہو جاندیاں نے، نسلاں در نسلاں ایک دوجے نو بلانا ہی نہیں، بائیکاٹ کیتی پھردے نے۔ یا جدو بندہ مر جاندا ہے، دوستو کوئی شے نال جاندی، کچھ بھی نال نہیں جاندا، نال جاندا ہے تے اوندا کردار ہی نال جاندا ہے، اوندا ایمان نامہ نال جاندا ہے۔ توجہ کیجیے، غور کیجیے، دلی دعا ہے کہ میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے نو اس تے عمل پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام آوے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنے تے مل کے پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کتنا پیارا نام ہے میرے پیغمبر دا، کتنا میٹھا نام ہے میرے پیغمبر دا، کیوں نہ محبت نل کہندا جاواں، پیار نل کہندا جاواں۔ مائی آمینہ، مائی آمینہ دا جو لالے، ساری دنیا چو بے مثالے، گل مقدران دی کی سناواں، گل مقدران دی کی سناواں، آنکھیں حلیمہ میں واری جاواں، سونا مکھڑا تے سونی چالے، ساری دنیا چو بے مثالے، صدیق عمر دی کیا باتیں، صدیق عمر دی کیا باتیں، ملیا جنانو آقا دا ساتھے، ستے اج بھی مدنی دے نالے، ساری دنیا چو بے مثالے، جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا خالق کائنات دا اس بات دا اعلان کر دینے۔ اللہ فرمان دینے، قال اللہ تعالی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ اکبر، اللہ فرمان دینے، والکاظمین الغیظ والعافین عن الناس،
درگزر کرنے والے والعافینا عن الناس معاف کرنے والے اللہ سونیا اترتر چک والے پوچھ دی پینے اللہ سی معاف کر دیاں گے درگزر کر دیاں گے مولا کریم سانو ملے گا کی فرمایا واللہ یحب المحسنین ایسے بندے اللہ دے محبوب بن جاندے نے ایسے بندیاں نال اللہ پیار کردے نے اللہ اکبر اللہ حضرات دی وقار حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے میرے پیغمبر نے فرمایا جمعرات تے سوار والے دن ابن آدم دا ایمان نامہ اللہ دے دربار اندر جاندہ ہے تے دو بندے ایسے نے جنہ دا ایمان نامہ اللہ دے دربار اندر نہیں جاندہ دو بندے کیڑے نے پہلے نمبر تے او بندہ جڑا رب دی ذات نال شرک کر دے جڑا کہندا ہے اے وی دیندا ہے تے رب وی دیندا ہے اے وی رزق دیندا ہے تے رب وی دیندا ہے اللہ دی ذات نال شرک کرن والا تے دوجے نمبر تے او بندہ جڑا اپنے مسلمان بھائی نال 3 دناں تو ود ناراض رہندا ہے اپنے بھائی نوں بلانا پسند نہیں کردا مسجد دے اندر نماز پڑھدے نے ایک ہی صف چ کھلو جاندے نے پر ایک دوجے نال سلام ہی نہیں لیندے حضرات دی وقار میری بات دا برا محسوس نہ کرنا اور یار جڑیاں زمیناں دے پیچھے جڑیاں جائیداداں دے پیچھے ماں جمے پرا چھڑ دے نہ سونیاں زمیناں لب جاندیاں پر ماں جمے پرا نہیں لب دے ماں جمیاں پینا نہیں لب دیاں اے دنیا نال کادی وفا کیتی پھرنا ہے اے دنیا نہ بن دی بندے دی ایویں بندہ اے جانی دنیا دا گھر لوگ بنائی پھر دینے اے اڈا فانی دنیا دا وے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے تو ایک دوجے نو ہتھوں پائی وی ہوندے یارا ویکھے تو ایک کہندا او ٹوئے ٹبے میرے نے اے پدر دھرتی تیری آ دھرتی کے آ فقیر میاں اے تے دوئیں وچ ہندیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں اے تاں دوئیں بندے میرے نے حدیث سنا کے اپنی حدیث سنا کے اپنی بات نو سمیٹ دواں ترمذی شریف دی حدیث ہے سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے میرے پیغمبر نے فرمایا یا ایوہ الناس افشوا السلام اے لوگو سلام و عام کر دیو اوندہ جاندہ سلام بلایا کر وَأَطْعِمُوا الطَّعَامَ اور بھوکیاں کھانا کھلایا کر اللہ اکبر اگے فرمایا وَاصِلُوا الْأَرْحَامَ اے لوگو سیلا رحمی کرنی سکھ لو سیلا رحمی نو عام کر دیو فرمایا وَصَلُّوا باللیلی والناس نیام لوگوں جد لوکی سون جاون ادھی راتی اٹھ کے رب دا قیام کریا کر نماز پڑھ سونیا حضراتی دی وقار نبی علیہ السلام نے پہلے حکم دیتا سلام نو عام کرو پھر فرمایا بھوکیاں نو کھانا کھلاؤ پھر فرمایا سیلا رحمی کرو اوے سونیا اس چیز تو ایک گل لب دی پئیے تیری نماز بھی تا قبولے جے تیرا دل سا
انصافنا اللہ اکبر اللہ نماز بعد اندر اخلاق پہلے آ نماز بعد اندر صلہ رحمی پہلے آ کہ اپنے دل نو نرم کر سونیا اللہ اکبر اللہ نبی علیہ السلام نے اے چار چیزاں دے بارے دسیا صحابہ کہندے سونیا جڑا بندہ اے چار کام کرے گا فرمایا ان تدخل الجنت بسلام ایسے بندیاں نو فرشتے جنت جو سلامتی پیش کرن دے تے ایسے بندے سلامتی نال اللہ دی جنت اندر چلے جان گے حضرات دی وقار اگر کوئی ناراض بیٹھے ہو میرا آخری محبت والا پیغام ہے اگر کوئی لڑکے بیٹھے ہو اللہ دی رضا واسطے سلو کر لونا اللہ دی رضا واسطے ایک دوجے نو معاف کر دیو نا کیونکہ سونیاں جڑے نپ دئیے او بھول جاندے نے جڑے بچھڑ جانو نہیں بھول دے وے ہتھی جنانو دفن چا کریے تے مکیو آس انہاں دی بچھڑ گیاں دی یاد ہمیشہ تے پل پل یاد دلاں دی فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین حضرات دی وقار اپنا دل نرم کر لو صلہ رحمی کرنی سیکھ لو ہر ایک نل پیار نل پیش آیا کر محبت نل پیش آیا کر دوران گفتگو اگر میری زبان چھو کوئی ایسا الفاظ نکلیا ہوئے جن دن میرے کسی بھی دل اوزاری ہوئی ہوئے تے اللہ دی رضا واسطے معاف کر دیا جے فقیہ نہ آئے صدا کر چلے میاں تم خوش رہو ہم مسافر دعا کر چلے وما علینا الا البلاغ المبین